دعا منگ پریشانی دور تھی ہوئی اگے رام کے لنگر دیں اگلے سال آباد میں کلا لنگر چلے سمجھو ہوتا تو سن راست ہی گئے تو خدا دا بندہ لنگر یا حسین دی پوری چاچا ازاداری ہو کرے دے جدی ڈپٹی اللہ 12 امام یا حسین دی ماں مہر لا چھوڑ بندہ دے نصیب ہی نہیں توجہ اللہ تبا نبی آل نبی دا دروازہ ہے بولو اتو بندے میں دن تھانے دے بھیجن ایس پی کو سفارش کرا کی تھی منسٹر ہے میں نے وہ تو پیسہ نہیں نچرنا جو بدائی میں بیٹھا جو ڈالر چل سے یہ امریکہ کو سپر طاقت دن چاچا یہ آپ لین اور اس کا دن کو سزا ملنی اور جڑا چوپڑا سی کو سزا ملنی کیوں سپر طاقت امریکہ نہیں سپر طاقت اللہ 5 12 14 ساؤنڈ سائڈ کر یا تھوڑا جی کون ہے سپر طاقت بڑی مہربانی زوار سرور بنی عدالت لگنی ہے یہ ہائی کورٹ سپریم کورٹ اتنی پیسے چل رہے ہیں سفارت چل رہی ہے ہوں ٹھیک ہے ساؤنڈ بالکل ٹھیک ہے مہربانی پیسے سفارت چل رہی ہے اتحاد کی عدالت اللہ دی اتنا دولت پیسے نہیں چلنے جڑے اجی زندگی دی پہ نہیں بولے دے پہ اتنا ہی کا سفارت چلنی 5 12 14 دی محبت بڑی مہربانی مل کے حیدری مجلس ہی بولا کر یار اچھا تو آنے تے کوئی احسان کرے کوئی ایم پی ایم ایل اے تو کھڑا کرے بھی آدھے نہیں انہیں بچڑا ہوں سرور تو پودر باکس میں بچڑا اگلے میرے فلانے کوٹ پاؤں میں کیوں بچڑا ہی موقع پڑا سب بجلی لیتی سڑک لیتی ہی میں نا بولو تو میں ان کا ذکر کھڑا کرے گا جڑا موسیٰ نے انسانیت ہے جڑا چپ بیٹھے قبر چپ رہے حسین کی شان نے بولے جاتا بتایا کیوں ہے مجلس ہی تو مسلمان ہے تو میں کلمہ گو ہے حسین کا تھا ہندو شکریہ ادا کرے دیں ہندو کلمہ پڑھ دیں یار نیٹ دا دور ہے نیٹ کھول آزاداری پاکستان اتنی نہیں جتنی انڈیا چاہیے کون کریں دیں ہندو زیادہ سبیلہ لیں دیں لندر پاک پچھلے سال ایک صحابی نیٹ دا دور ہے نا جیو نے صحابی سوال کے دے ایک ہندو تھے توجہ کرے سے مسلم دے دعا کرے سے چاچا صحیح صحابی سوال بھی اگر دے ہندو تھے یار تو کلمہ ہی نہیں پڑھدا ان دے نانے دا کلمہ ہی نہیں پڑھدا تے اتنا خرچ اربا روپے خرچ بھی اگر دے آزاداری تے وہ ہندو نے کیا دے میں کو مسلمان لگتے شکلوں یہ سوال کرنے تے کوئی شرع بھی نہیں آیا ہائے ہائے مل کے حیدری بڑی مہربانی ہندو آگے تو کوئی شرم نہیں آیا ہے سوال کرنے تو میں کو آدھے لکھا اربا روپے لیں دے ہو ہندو آگے بات سوال کیتا ہی قبر تک میرا جواب یاد رکھیں ہندو آدھے ٹھیک ہے میں کلمہ نہیں پڑھتا یہ ٹائم میں اپنے گھر جو بہنا میں 4 دیواری پہلا قدم رکھتا میں اکھی نہ لیتا ہے میری ماں بیٹھی ہے میری بہن ہے میری پھوپھی ہے بات میں حسین دا شکریہ ادا کرنا حیدری مل کے زندہ لعنت صبح و شام لعنت کی دیگر اللہ چلو ایک سلوات جنہیں ٹور کے نزادار اس طرح دے بانی توارے سالے مرومین لاوارث ازادار وسیلہ سلوات دیئے اللہ نبی امام اور 6واں امام فرمائے دے جڑا مومن ازادار ٹور گئے ہوں دے واسطے دور دعا مقصین تک تائیں مجھڑے تیرے واسطے کوئی مقصد نہیں چوکری میں کر گئی جو تو سمجھنے ہی کوئی نہیں موت حق کے زندگی موت بھئی کیسا حق کے فنائے ٹور مجھنے 50 سال 100 سال 200 سال کتنے بزرگ ٹور گیا سوچیا رتھانا نہیں بیٹھو رہے بیٹھے جوانی ٹوری بیٹھے ہو یہ میں نہ معصوم پر میں دے اگر تو کے واسطے دعا مقصد تک پیسے نہیں دینے پیچھے بات دی قرضہ کشی دعا ایک سلوات مل کے انہوں روح کو ثواب پہنچاؤ جو نے چلے گئے نزادہ دین اوکھا بچے آج
حکم بانیان دا ان دی شادی سڑا جدی ماں دی حسرت قاسم تو سیرا پاویں آ اور ہر بڑی ماں دی حسرت ہوندی بولو ہوندی ہے نا شیعہ سنی داٹی نہیں ماں غریب دی ہوئے یا امیر دی ہوئے ایویں نا جنہ ہائے نہیں کی تھی بلکہ جتنی ازادارے بیٹھے غریب امیر شیعہ سنی حضرات آج تو سا امام حسن دے کانٹھی ہو بچڑے دی شادی بھی شروع کیا ڈامی دی رات بھئی دوفیر حسین خیمہ دا خفیہ چکر لاؤڑا ہے کیوں ہے او وعدہ ہے اللہ پوچھا نہ تو جو آدھے کربلا جانے تو میں حسین جانا ہے اے ماں ہے نبی دا حرم ہے نبی دی ماں جناب حاجرہ گلے تے چھری دا نشان ڈٹھے زمین تے ڈٹھی بولو مر گئی حسین کربلا ہک ماں نہیں ہک پتر دیونی نہیں آئے تک کر جا کوئی کربلا چھوسلے علی ماں ہی بھی اوپر کا بٹھے حسین فرمایا مالک کربلا ہک ماں نہیں کربلا کئی ماں کئی ماں حسین تہار بڑی ماں پتر کو تیار کر کے اسی پہلے میرا بجڑا قربان وہ جڑا وعدہ کیتا ہے سنا دامی دی رات وہ کیڑی رات ہے کل رات یار محرم تو مک نہیں ہے چچا یہ سمجھو آخری کال آخری مجلس سے ایک دین دا مہمان زینب داوی آندے سال زندگی ہو سی ہم مظلوم دا محرم سن سو یا سا پڑھ سو کل رات کیڑی ہے یہ بچے سن ڈامی دی رات حسین خیمہ دا خفیہ چکر نہ وڑے لکھا وانج دیکھا وہاں میں جو اللہ نال وعدہ کیتا ہا کتنے حوصلے جو بیٹھی ہیں کربلا علی ماما پہلا خیمہ چھوٹے بچے تو سے دلا مسئلہ نہیں جسے دلا کیا پڑھا پہلا خیمہ کہندے آلی حسین ملک شام دوہاں پترہ کو چھولنچ بولے دی عمر دا 11 سال چھوٹے دی 9 سال ایک سبق بیٹی دیندی میرے لال جی اماں کولی باپے کل مام کے کی نہیں کالے دامی دا نیم کالے قربانیاں دا ٹیم میں تو دین تو قربان کرنے امام حسین دا صدقہ بنا کی میرے لال منگ دیو کو جا کل اکبر لینا کل ہوئے تو انہیں اللہ شاہ آوے اللہ زندگی ہوئے کل تو انہیں اللہ شاہ دیکھا جناب حاجرہ زین چی بھی نا اے علی دی تھی اندہ حوصلہ دے گی دی نسا نے بک گئی پترہ دا حوصلہ دے گی ماں سب کھیر دا حق بخشش بہت ہو کے بڑھے ہو بی بی علی عملے بخشے سانجرے ٹرین تو انہیں میں اللہ شاہ دیکھ سکتا اور یہ زندگیوں پہ ماں کو وسیبہ اور اپنے سرداروں کا جواب سنائے دوہاں پترہ بھائی صدار چھولی چھوڑ دیتی ماں دے قدمہ دے درہ کہتے ہیں ماں اے شرط دے وقت ساکو اللہ تیرے اکبر دی جاگیر کتنی ہے اللہ ماں تیرے اکبر دی جاگیر دبنا بولو کی چھمک دے 12 مربع میل قدمہ دے درہ کہتے ہیں ماں وقت یاد رکھیں جے تیرے اکبر دی جاگیر دے اندروں لون نہ ماں پڑے نہ کھیر دا حق حسین بڑا خوش تھی میں کہا اللہ لمخم دن تنی ذات دے بڑے حوصلے جو بیٹھی ہیں کربلا علی ماما بولو بڑے حوصلے خوشی دے آسمو اکھاں غمی دے نہیں آگ سکتا خوش دیئے دے رحمان تیویں دعا دے ہاتھ بلند کی تھی میرا مالک کروڑ ہم دن تنی ذات دے اے او ماں جڑی مشن دی مرکز علی حسین امام کھڑا دے جڑی عد دی نہیں جڑی ود دی دیوال اپنا حسین تو رہے جڑی 13-14 سالہ دے جوان بیٹھے ہو دوجہ خیمہ کہنے جدی انتظار بیٹھے ہو دوجہ خیمہ حسن دی بیوہ قاسم بن رہی
دی ماں 13 سال تک قاسم ماں دی جھولی سار جھولی ماں پیار بٹھی کر دیئے تو ہی کوئی سبق لے دی بیٹھی قاسم جی اماں میرا لال تو 3 سال اندہ ہمیں یتیم تھی 10 سال ہو گئے تری یتیمی کو میں 10 سال تک کوئی یتیمی یاد نہیں دی ہوئی تری توجہ نہیں مجھے رسا لگا چلو دے دنی میں بیٹھتے تھے کیا سنوں 10 سال ہو گئے بلکہ دوارا ڈھیرا کا پڑھتا ہے تیری داڑھی کھوٹ نہیں پڑی دوانی سے دم سیٹ کیا پڑھتا کیا کہ دوری سین 10 سال ہو گئے میں علی دینوں تیکو یتیمی یاد نہیں دی بڑی میں 10 سال دی جرت مانگ دی ہوں قاسم دے مانگ میں امیر پیو دا پترا بی بی آدھی میرے لال ایو کچھ مانگ دیا کل اکبر لیلہ کل ہوئے بس دے رہا سوڑی ہے کیوں بھی کل اکبر لیلہ کل ہوئے تیری لاش ہیں بھی آوے قاسم دے میں کو خیر بخش بی بی آدھی اولے بخشے سن جلے ٹیم تیری لاش دیکھ سا قاسم دے ماں خوش نصیب ماں میں جنہ ماں دے پترن دیا لاشاں ہونی ہیں ان تھکا بیٹھے قاسم دے ماں میری لاش نہیں آنی میری گڑڑی بات گیا اللہ سارے مجبیدی ہیں نہیں کیتے بی بی آدھی میرا لال جیرے ٹیم مالی کو پھول چڑھ دے دیکھ سنا اون ٹیم بولو کھیر دا حق آنکھو جا بڑی مہربانی قاسم ڈٹھے ماں دی آنکھا نہیں سامن دے بدل نہیں اماں اتنی رو دی کیوں ہے اللہ دی راج جیڑی شہدی اڑی ہوئے ٹھڑا سائی دی مریدہ واہ بندے بیٹھے نہیں جا کر بندی قدر کرنا قربانی جیدہ کر دے ہو تھوڑا جہاں دماغ دلی تھوڑا جہاں وقت اگر اللہ قربانی قبول ہی نہیں کرتا تو یہ عام قربانی ہے انہاں تو دین بچہ ہے قاسم آدھے ماں جڑی شاہ اللہ دی راج دے ہونی ہوئے اے سا جڑا سا کہندے ہو پھٹا آدھے پھر غریب دی آدھو پاچ سائی نہیں پھریدا اما تو رون دی کیوں ہے بی بی آدھی میرا لال تیری شہادت سنا رو دی شہادت واسطے تو میں منتم نہیں ہوتی ہیں وہ تو میں منت ادا پوری کرنی ہے میں حسرت کو رونی ہیں قاسم آدھے ماں کیڑی بی بی آدھی ہر بڑھڑی ماں دی کسرت ہو دی ہے سنا ماں جڑا قاسم دی ماں پتر نہ بہن بی بی آدھی ماں تیری دی قسمت وجوا تقدیری میں آئی لکھ دی میں کو چھوٹے سن وچ وقات پی آئے ودی اول کھدی آپو جا ہک دی بی بی آج میڈا بچڑایا جوان تھی آئے واہ واہ وستے ادوا مردی ماں جیوے چاچا بولا بی بی آج تیرے سیرے دے کھان کیتے قاسم تو سو پہلے کی لائے میری ماما بنا جڑی بڑھڑی ماما منت تمنا آنی ہے یا بیرام دیاں بہن دوالے سے دوائن سے بی بی آدھی رون دی واسطیاں تے کو میں سیرہ پاواں بہن سناؤں قاسم آدھے اماں تم ہون پیادی یا کھیس تم ہون پیادی میں نے غریب چاچے حسین کو آج تری جانی ہے میرا چاچا حسین میرا ہاتھ ناب کے گلیاں جائیں دین وینگ میرے گالج میں بیگ آدھے قاسم نال میرا دلہ دے میں تے کو سیرہ پاواں واہ واہ ہون ہے کی تھی سارے مجمع لفظوری میرا چاچا مظلوم دکھ وین کر دے میں کو آدھے قاسم لال میرا دلہ دے میں تے کو سیرہ پاواں تیری بڑھڑی ماں دی حسرت
हसरत मिटावा मैं चाचा दे बुढ़ी मां कुनाला बनरी कुनाला जी में मैं चाचा दे मदीने वालवान मैं चाचा दे कोई दबरी दबा चवंजा जेड़ा मुकाना छलर वाला होवे बीबिया दे दुख आए नी माते जग तू वखरे मैं को कोई नहीं सुझदी हुसैन का जिगर फट गई एक तीर आ गई तो फिर जड़ा इमाम ने जिगर पे पार थी है हुन इमाम अखा नहीं किया मैं तो तक भी अच्छा मगर वापस वो भेड़ दे खेमे आए हुन दस गई जड़ी वद दी परिवार ले रज के रोने अकबर दा बाबा आदि कडान रोवे वद कह रोए तेरे रोवन वास्ते तुमने रोंदियां धियां छोड़ियां हुसैन दे आलिया बेन तेरी परजाई पसंद दी बेवा कासिम दी मां एक दुख वैन कीते मेरा जिगर फट गया जिन्हां दी तवज्जो रोंदे बैठे बेदाश इवें सुनदा ते रोंदा तरतीब नाल हुसैन दे आलिया बेन मेरा दिल आदा है मैं कासिम दी बुढ़ड़ी मां दा वैन सुने मेरा दिल आदा है मैं कासिम को सेरा पावां बुढ़ड़ी मां दी हसरत मिटावां बीबिया दी यकीन सेरा पहने पत रोंदा क्यों लफ्ज़ समझे कासिम को सेरा पहने भावे ता हसन याद आया हुसैन दे आलिया बेनी टाइम बिरा डाडी याद आमिन बोलो अल्लाह न करे सज्जन तुर वने ते जवान को सेरा पाओ मेरा दोस्त रिश्तेदार जेल टाइम वैसो मस्जिद दे दरवाजे या बारगाह दे दरवाजे थे ऐ भाई जान उस वेले जेल शेर दे टाइम आसी उना सजना को याद करके रज रज रोसे कितना वज रोसे तेरी सेना दी पई भाव में ता हसन याद आए सैयद दे आलिया बेन इन टाइम फिरा डाडी याद आने मगर मैं अपनी गुरबत को रोदा मैं बड़ी मेहरबानी अपनी गुरबत को रोंदा हसन याद आए मगर मैं अपने दुखों को रोंदा ही वास्ते जिवें अज कासिम को सेरा पैदा पिया अज मेरा पहला वक्त होवे जिन्हें को पता ही दे वसन दा ओ तो है करे से है जेड़े वक्त पास करने दा नसीब आज वतन मदीना हो गया जमाना देखिया जो मैं कासिम को सेरा की में पाता बहुत के बैठे हो हुसैन दे आलिया बेन रोंदा ही वास्ते मैं जन्नत दी जो खाने मंगवावा बिस्मिल्लाह मैं तो मेहनत करनी है चाचा डॉक्टर का काम होता है गुलदस्ता लफ्ज मोती पेश करी रोन दे नसीब का जितनी मोहर लगी इतनी मुकान सी हुसैन दे आलिया बेन में डाडा गरीबा लफ्ज केड़ा कामी हुसैन आदती नहीं वद दी दाढ़ी चुम किया दी वत मेरे नाल सलाह कीती है वत वद दी भाईवाल मैं रोंदा क्यों है वत शादी जाने ते ज़ैनब जाने वाह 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 बड़ी मेहरबानी यार हक अदा करे तो जेड़ी है कीती भी ना
बीबी दी घबरानी शादी जाने मैं वध दी पई बात देते पुतरे ते सामान मैंने जिम्मेदार दाज मैंने नहीं दाज मैंने सा वरी मैंने सा लाले कपड़े मैंने सा घोड़ संभाले कपड़े मैंने सा घोड़ के कासिम संभाले अकबर बीबी आदि हुसैन तेरी धी को जेवरी मैंने सा मैं खुशी ने मने तो है नहीं की थी बीबी आदि घबरा नहीं अगर सोने चांदी दे मुक गए तो कल दी गिरे मेरे रले चा पैसी बिस्मिल्लाह जल्दी क्यों बिस्मिल्लाह सोने चांदी दे मुक गए बोलो नहीं पाते नबी ज़ाती अली ज़ाती हैं सोने चांदी दे मुक गए कल दी गिरे मेरे रले चा पैसी हुसैन दे आलिया बहन तू यतीम दे सगन मना शादी हुसैन क्यों की थी कोई इतराज ही तो करते हैं लोग जवाब तो दूँ वंडामी मोहर्रम करबला मना जड़े कोई मनाएं जब नेट दे दौर देख की में लगता है जो बारात हुन डरदी पई कल नाम ये ना परसों तो सारे सगन से कोई बंदा वंडामी तो मनाए तो मेरी गवाही दे सी वो जो है उसी खड़े चाचा कोट भी पढ़ दे बारात ही डरदी सुनते पे हो हुसैन दे आलिया बहन तू यतीम दे सगन मना मैं कासिम दा नाने दे सहाबी और लव याद है मैं उन्हें दस गया जो हुसैन चाचा ये आप कीता क्यों हुई हुसैन मुकम्मल दीन बचाए ना तो ये भी दीन दा हिस्सा है ये तेरे साले वाली शादी नहीं हुसैन नाने दे दीन दा मसला शरीयत दा मसला हल की देखी में तेरा इमाम दे मेरा नाना मोहम्मद तू साजादार दो चीज़ां नबियां दा सरदार बहुत ज़्यादा दुआ कर दे केड़ी केड़ी गल एक नमाज शब पढ़ नमाज तहज्जुद दूजा तेरा इमाम दे मेरा नाना मोहम्मद दुआ कर दे धी जवानी जितना जल्दी हो भी उनका अक़द कर बैठे हो इमाम फरमाया ये न लिखे जो मैं इतना जहेज लेने मैं करोड़ों रुपए लेने को समझ आती तो ये हुसैन फरमाए अल्लाह दी कायनात जो मेरे तो बड़ा गरीब ही कोई नहीं अमीर ही कोई नहीं करबला दे मैदान में हुसैन रो के फरमाए मेरे को दा पानी कोई ना बोलो जिना है नहीं की पानी है दरिया चलते पे मगर पाबंदी सादा हैवान ही पीते पे है यजीदी फौज मुसलमान ही चाचा पीते पे दसे कौन हक दी कोई दे आले नबी औलाद अली तस्वीर हुसैन दे आलिया बहन और दो चीज़ों की अहमियत हुसैन करबला के मैदान एक शादी का स्कीम शरीयत का मसला हल किया सुनते पे हो नहीं तो शादी ने हर कोई खुश थी कई रोंदे पे हो जेडे चुप बैठे मैं तेरे ते सवाल करना ये रोंदे तू सवाल करे रोंदे क्यों है सारे नहीं वे जानते ही शादी ते लुट पै गई अल्लाह दो चीज़ों की अहमियत शिया सुन्नी हज़रात चाचा जी लाड़ी अल्लाह दो चीज़ों की अहमियत हुसैन करबला के मैदान में दसिए केड़ी एक ये शादी बिया आखिरी सजदा सुनता बैठे हैं बड़ी कीमती अंदर में अरब रुपए तो वजनी तवज्जो कर नमाजी दुआ कर से तेरा सारा हिक मार वने ऐसा कितनी नमाज नहीं पढ़ते तेरा जवान पुत्र के हैं चाचा किन्हां दे टुर में जेडे बैठे हो मानो तेरे पुत्र की जिंदगी करे कहीं तो हिक मरे नू मरे नमाज़ा याद होश नहीं होता ते हुसैन करबला दे मैदान विच हिक अकबर नहीं दिता जेडे अजे चुप बैठे हुसैन पूरा बाग दा बाग हुए चुप जो बैठे मुसलमान दा पीछे वाला नहीं छोड़ा दिवाती हुसैन सजदा दिता है बोलो सजदा न देवे तो अल्लाह पूछना बोलो गरीबी है ना नहीं
حسین سجدہ کیوں دیتے ہیں؟ حسین چاچا کربلا دے میدان وچ نماز دی اہمیت دسی ہے. آمیں گھر دا گھر لٹا ونجے، جوان کس ونجے، نادان کس ونجے، نماز پڑھی نماز سجدے شہید تے اے بھی پتہ ہے اس میری شہادت تو بعد مسلمانہ چادریں لٹ گھننی ہے. سمجھ نہیں؟ حسین واقعی نماز پڑھی ہے، پڑھی کر نماز مدینہ رسول نے نماز دے بڑا فرض کیتے. حسین دے عالیہ بھیڑ تو یتیم دے سکن بنا. اور لاویات دے میں اتنے لفظ کر کے بات کی اپنے مقصد دیا کیا خیس میری ماما بڑا دوارے حصے دے سکن مکان حسین ہوئی ہے، دوارے دے پابندی کوئی نہیں. حسین دے عالیہ بھیڑ تو یتیم دے سکن بنا، میں قاسم دا عبد نانے دے صحابیت پڑھی. بس دے رہو اور چولی بندہ آپ دے پیلی جوانی نصیب ہوئی. 7ویں نمبر دے دے امام گے یا بھیڑ دا وینا دے ہائے میری غریبی. حسین دے قدم رک گئے، چھڑے رک نہیں گئے بھئی تو وینا ترے امام واپس مڑے. عالیہ بھیڑ کہیں شاید ہی کمی ہے، کیڑی شاید شادی جو انہیں تو دس گیا بیڑا کا نہیں دعا پاسوں میری ذمہ واری ہے. حسین دے عالیہ بیڑ کہیں شادی کمی ہے، بی بی آدھی نہیں حسین دے عالیہ بیڑ وقت غربت دوین کی بیتے شیعہ تو شیعہ رہے، سنی تو سنی رہے. توجہ کر جناب بھرا پوچھے نا تے عام بھرانی امام پوچھے غربت دوین کیوں کیتے ٹھنڈا صاحب کر کے تو امام میں تو جان دیں اتریتیاں شادیاں تو سگن ضروری ہوندے سگنا چ مہندی ضروری ہوتی ہے. مہندی تا لب بوسکی میں کو دس میں پانی ہے کر جا میں پانی کی تھوکی ناما. حسین دے عالیہ بھیڑ تو جاوے تا تو کوثاری منگا سکتی ہے. انہاں دا کیندے بولے تو جاوے بولو تو ساری منگا سکتی نہیں منگا سکتی چپ جو گھٹ ہے مالک زندگی ہوئی. حسین دے عالیہ بین مگری ہوئی پانی تجویز کر میرے ازادار میرے لک میری غربت کو یاد کر کے روندے رہا. میرا ڈاڈا پڑھتا ہاں جنا پھرا ایک گل کی تھی بھیڑنا وانج بیٹھی ایک خیمے بی بی جوڑ کے شکل نمانی جو آنکھن لگی ہے دو آنکھیاں تو بی بی زینب درد رجانے. کیا دیا تیری سین بی بی آدھی اللہ کھن گھوڑا تسا واسبو کیڑی غربت کو سیاہ غربت لے اکھن دی منت کی تھی لا کھن گھوڑا سرائی کی دلازی تسا واسبو میں کہوں آج بھی لڑین دے پانی زندگی اور بزادارہ میں چاہتا سی ہنجوان دا پیالہ پریس ہنجوان وہ بھین کو دیتیس جن دی اولاد آپ کو جن دی اولاد کوئی نہیں حقل مار کے دیتا سو بھین تو یتیم دے سگنا دی مہندی بڑھا میں پردہ داروں یتیم دے سدے دیتی آماں اور پاس ایو جو دن سدے کانٹے سارے سرے کی طرف سے کانٹا اطلاع دیتی آماں بھی آؤ ہون ٹیم او تھی گے بندرے کو مہندی لاؤنی اللہ ماں. چوتھے قدم دے تری سین ملک شام گئی فضا کو والی ہاتھ بن کے دے رہی تھی. اس سرداران دا کام نہیں ہوتا ایک کمیاں دا کام ہوتا. تیرے نانے کو انہاں دکھا انہاں رابی واسطے میں زندگی بتوائی ہے پردہ دارہ تو میں نویس ہے تو نوان میں ویسا حوالہ دے محفظہ بی بی کو آکھیں جلدی آمیں حسین پیادہ وقت بہت تھوڑے ہیں بڑی مہربانی وقت جنہ آئے نہیں کی تھی محرم تو مک گئے میں پہلے آکھا ہے تو سب میرے دعوتی دیوے بھائی تو فائر اسماعیل انہوں سے دعوتی عمر بھائی ابراہیم انہوں نے خاندان دی اور بھی کسے دے ستار دا کہیں دا دعوتی نہیں تو چپ بیٹھیں تو امام حسن دا گاڑی ہے اس سمجھ نہیں تھی میں تے بچڑے تھی دکھی شادی شروع کی تھی میں مہندی میرا دادا پڑھتا جنہ فضا ٹوری ہے ہر
بندی بھی کانٹا پھیرے آدھی جلدی آؤ تسا دیر نہ لاؤ آج حسن رضا دے ویڑے پردہ دار بی بی علی فضا کیوں فضا ماتم کر کے آدھی جوڑ کے بنرا قاسم کو اتے چاچا پہندے ساپو چا لفظ سیرہ نہیں آتا عبادت جنال بن جائے یار انہی گرمی تنی نو کر رہا میں سگم ابن حسن دے ذرا آؤ تھی وہ دکھیرے سرے کی دلاؤ دے بھئی جلدی آؤ جنہ پردہ داروں کو اطلاع ملے نا قریبی رشتہ دار پھپھیاں چاچیاں ماسیاں یہ ماں بنا گوئی جیسے جدہ اپنے اپنے گھروں ٹورے نہ بھیجا وقت خالی ہاتھ بھئی تو فائد نہیں ٹور دیا اے ویلا چاہ کے ٹور دیا ویلا پتھر دی آنکھی کتنا مانی لو سکے محرم کا مک گے پتھر دیا کتنا میرا بابا آدم نے پتھرہ نظی میں بارا جنہ قاسم دیا پھپھیاں چاچیاں ماسیاں پھینا اپنے اپنے خیمے جو ٹورین بھائی جانا کہیں ویل کو پیکھے جو جائے کہیں ویل کو انگل نال لے چھوٹے بچے حکمائے جیدہ منہ بوفے تو پھر گیا ہے آدھی ہو وہاں میرے لالا دی جوڑی بچڑے بس دے رہا ماں میں دے یتیم ماں میں دے بچڑے دے سیرے دیکھو میں سب کتنی ہوں بس اتنی شادی اور لام یاد ہے نا ماں کیا خواہ بھئی اکبر بھول گئے ہو لیلہ کل ہوئے تنی لاش آئے دامی دانی ابھرے اکبر عظیم چھوڑی اور جب 13-14 سال نے جوان بیٹھے قاسم ہے ماں دے خیمے اے سامنے قاسم ہے ماں ای پاسے مونگا قاسم انو ہے ماں روحی پاسے قاسم انو ہے ماں روحی اس پاسے کی قاسم انو ہے ماں روحی اس پاسے کیتا ہے جنہ گھر ترے ہونے میں لو رے قاسم دا موہ جو نکلے آسمان دو دے کیا دے میڈا اللہ سچا دے انشاءاللہ یتیم کوئی نہ ہو بسم اللہ نو کرا بس ان رہا لو میرے بار بالکل رہن دے قریب کی نہیں نو کرا کیا کھے قاسم میڈا اللہ سچا دے انشاءاللہ یتیم کوئی نہ ہو بی بی دے میڈا لام آج یتیمی یاد ہے 10 سال تو میں تو کوئی یتیمی یاد ہی نہیں بھئی تھک پہ ہونے دا سکیاں بی بی آدھی 10 سالہ دی جرات یا منگیاں میں تے آقا نامی او دیکھ اکبر دی ماں منت پوری کی تھی بیٹھی ہے کیڑی منت ہے سفید وان اکبر دے سینیہ دے خون نال سرخ کی تھی بیٹھی ہے اے ماما دا حوصلہ جناب حاجرہ یاد بھی نا وہ میرے سنی بھی رہو گلے تے چوری دا نشان دیکھ کہ ماں حاجرہ نٹھا زمین تے ڈٹھی تے مر گئی کربلا لیا ماما دا حوصلہ دیکھ بی بی آدھی اکبر ٹور گئی اجاں تو جیندہ کھڑے قاسم آدھے ماں میں کیا کرا تیلو آمن تو دون راست تھی نہیں چاچے دو ونیا چاچا اجالت رینے دا میں گوڑا سمیں کھن ونیا بھئی جان سجے بازو ایک تعویزہ ماں پوایا ماں اتہا امام حسن آخری ٹیم 50 ہجری جدہ ظاہر بھی گئی لیکن میں نے کربلا دے میدان تاریخ کر پڑا دو ہی تک رسو کہ پوری دنیا کٹھی کرے نا پوری دنیا لفظ دے وزن زیادہ ہیں امام حسن آکھا قاسم دی ماں جدہ کربلا دے میدان دولا اوکھا ٹیم ہوئے کسا ماں پودر پریشان تھی سو ایو تعویز طرف سی آئے آئے ایک کھلے سو ایک پڑ سو تتوانی مشکل حالت ہی سی چاچا سرواروں تعویز طرف ہے ماں پتران کھولے وہ تھکا بیٹھے یار میری محنت کی تھی تو جب بیٹھے بھئی صدار و تعویز نہ بڑے بھرا حسن دا چھوٹے بھرا حسن دو اپنا حسین دو خاکہ جنہ پڑھانے نا پہلی سطر لکھی ہوئی ماں پتران کو نالی نہیں اکبر دی جاگیر اس کبر دی جائی نہیں تیب سختی نال لکھا ہویا حسین میرے قاسم کو بنرا ضرور پڑھوئے بھاویں ہی کلازے دا پڑھوئے بس
بیبی آدھی وان ہون چاچے کو روان میرا دل آدھے ہوتے کو خالی پڑھ ہون خالی نولے سے کئی ذاکر مولی پڑھ دے پہ ہوتے ہیں جو قاسم آیا تو امام حسین کرسی تھی ٹھیک بندے ہے کی تھی تو میں توارے کو پوچھتا جائیں بڑھڑے پیودا کڑیر جوان پوتر مار بنجے وہ کرسیاں یاد ہو رہی بولو اچھے جائیں ٹیبے تے بیٹھا ہاں انگلی تے حساب تے امام کرے دا بیٹھے کتنا خرچ تھی گے قیاد کتنا تھی بڑھے قاسم ہے چاچا موت دی اجازت نہیں لدے تیری مرضی ہاں بڑے پھران دا خط تھی جدا کیسے نا خط تھی باوے اکبر دی موت کھا گئی ہے تلیاں ٹیک کے اوکھا اٹھا دے امام فرمائے دے جلدی دے مدہ دے بعد میں حسن دے ہتھاں دی لکھی تحریر پڑھ دا ہائے ہائے یہ نشانیاں موہ یاد نہیں نا سجنا جنا بھران دا خط کی تیس تے پہلی ستر پڑی مدینے دا منہ کر کے آدھے آدھے ایک نالی ہی نایا دوجی ستر لٹھی سیرہ پاویں مدینے قاسم دے سیرہ دا دیکھ کے مدینے دا منہ کر کے آدھے آدھے ایک سیرہ پاتی کھائی بس دے رہا موت دی اجازت دی دیوے قبر دی جائی دیوے شاہ فرمایا میرا قاسم بجڑا جیسے بڑھتے رہا مجھے محبوب تھکا پہ میں بہت محنت کرا کر رہا لیکن کوئی جملہ بچاوا نہیں تھا شاہ بولو شاہ فرمایا میرا قاسم بجڑا شالا تاں جیویں جگ دے بجڑے بڑھڑے بیٹھے ہو حسین رو کے فرمائے دے چاچا تیڑا جیندہ وردہ ہنگ تین بچڑے دی تر دے میں تو ویر حسن آ یاد ویندہ ہے جڑا دید پوندی تیری پاگ دے واہ بس دے بڑی مہربانی ہے پر میں نے کیویں تے کو موت دی اجازت دیواں تیری ماں دے آنکھیں لگ گیا سیادہ دے ہی کرے تو باتیں ہو ون ماں کو تے کو تیار کراوے میں سواری کرے سا میں جوانیاں سا توجہ ہے جوان ہو جائے 13-14 سالہ دے بیٹھے ہو زندگیاں ہوئے جنہیں امام اکے نمان میرے طرف موت دی اجازت دی والی محبت امتحان کی جڑے جوان بیٹھے ہو قاسم خوش تھی دا ہویا ماں دی فہمی اماں مبارک خوبی کیڑی گل دی اماں میں کو موت دی اجازت مل گئی ہے اور ماں دا اس نے ایک بی بی دی اجازت مل گئی ہے تو میرے کیوں آئے میدان کیوں نہیں لیا اللہ مان بڑی مہربانی میرے کیوں آئے موت والے پاسے کیوں نہیں گیا قاسم آتے اماں میں اپنی مرضی نہ نہیں میں چاچے امام دے حکم نہ رہا چاچے آکھے ماں کو دیکھ تیار کرے چاچا دے میں سوار کرے بی بی آدھی راز امامت کو میں سمجھ گئی ہوں بڑے لکھے بین آگے قیمتی جملے آگے بی بی آدھی جس واسطے دیکھو چاچے امام بھیجے ون چاچے جائی کو موت اجازت مانگ ون چاچے جائی کو حق مار بشکوار بسم اللہ امامی آکر کتنے تک اجازت نہ دے یا حق مار نام بشکے شرعی مسئلہ ہے نا تیری قربانی قبول ہی نہیں تھی ہوئی جنہا ماں کے ماں چاچے جی کو موت اجازت مانگ حق مار بشکوا قاسم آدھے اماں میں کی میں ونجا میں کو ڈاڑی شرم آدھی ہے بی بی آدھی وقت جل میں پہلے نال جل دیاں تمہیں ماں پتر جنہا جوان بیٹھے 18 سالہ دے سیدہ مرتقہ اتنی محنت کر رہے ہیں
جنا قاسم تے قاسم دی بیوہ ماں چاچا اکبر دی بھیڑ دے خیمے دے نزدیک پہنچے. اکبر دی بھیڑ قالین تے نہیں جویں تساں قالین تے بیٹھے ہو, بستر نہیں, گرم ریت تے بیٹھی ہے, وال کھلے ہوئے تے ڈکھے ہوئے بیٹھی کریں دی. اکبر انہاں بھیڑی دا جیون کوڑے جنہاں بھیڑاں دے اکبر دے انتظام بی بی آدھی تھی لکوان اگے حسین دی تھی ڈکھے ہوئے بیٹھی کریں دی. دادا سوال بن کے میں من کے بیمار کھانا اکبر دی بین کو اکبر دی مکان دے ساتھ جیرے ٹائم میں اپنی نو کو گل نہ ہونا تو بدلی دے کانڈا لے پاس آ کے کھڑنے وقت میں چلی سفارشی کرے سا موت کی اجازت تھی. بولو کی دے سا قاسم کی تھے خیمہ دے دروازے تھے. حسن دی بیوہ کے نونم چاچا مٹی تے بہلی ہے تے گل لا کے آتی ہے اکبر دی بھیڑ اجڑ تو تس گئے ہو پہنچ تو کچھ نہیں گیا. آوازاں دے چاچی صاف کر جنہ بہناں دے اکبر دے دھران ٹر ونجن او بہناں کوئی سوکھا جیوی ہیں. آوازاں دے تو سخی حسین دی تھیے انہوں قاسم کو اشارہ کیتا ہے یہ ویلئی بڑھ لنکھا قاسم چاچے جی کانڈلے پاس ہوں تو حسین نو کو گل ہے سار تے بوسا لکھتے سار چم کیا دی میری پیاری نو جی چاچی این اوکھے ٹیم یہ ٹیم تے اکبر ہی ٹر گئی کہ تمہیں سخی حسین دی تھی این اوکھے ٹیم تیرے دروازے تے کوئی سوالی آوے خالی تنولے سے آدھی نہیں چاچی میں حسین دی تھی آوازہ دے میری دی وقت میں پلا نہیں آوازہ دے چاچی حکم کر بی بی آدھی میری دی منت لا ذرا پچھا دے دے اجانا اکبر دی بھیڑ اٹھائے تک قاسم روندہ کھڑا ہے. آوازہ دے چاچی تیرا بجڑا روندہ کیوں ہے؟ آوازہ دے میری تھی اے موت دی اجازت کھلانا آوازہ دے دیتی بیٹھی حق مار بچکوانا ہے میں بچکی بیٹھی میں سخی حسین دی تھی اور تھکے نہیں اگل مار کیا دی چاچی ساریاں گلنا بھئیاں کوئی منواؤنیاں نہیں تا منوا میں حسین دی تھی مگر ہی گیا اپنے بچڑے کول پوچھ دے او قاسم کول پوچھ دے جو ٹریا ویندہ ہے ایدے بعد میں کین وجنا ہے ماتم کا جا محرم تو مک گئے نوکر اپنے بچڑے کول پوچھ دے جیدہ نہ پے کرائے وجنے نہ سابرہ تیرے بچڑے دلوا میں کن وجنے اجازت مل گئی چڑھایا حسین اے بیٹھے تیرا 14 سال دے بیٹھے زندگی ہوئے نا جنہ حسین آپ جا کے بلائے زین رکابہ تک پیر نینا سن میدانی چل سونا وزا لڑدا فوجی نس پائیں قاسم آزے کن نس دے او کھاڑ کے لڑو تسا میرے اکبر کو سانگ ماریے تسا میرے براد قاتل ہو. فوجی نسن لگائیں عباس اچھے جے ڈبے تے چڑھ کے پھتری جے دی چاند کھڑا لے دا شاباس او میرا لائک بجڑا قاسم آزے چاچا رمانے ایک کھٹ پانی دا ہویا چاچا میں گترے کھا گئی سونا ودا لڑدا چاچا صحیح شامی آکے قاسم تے کو جگ یادے تنیا پھوپیاں دے خیمہ کو آگ لگ گئی تے چھڑی ہائے کی دیئے جنگ بھول گئی جنگ بھول گئی ایک ظالم وار کی تے جی میں لاب دن پڑھ چھوڑا قاسم دے ساری چ لگ گئے لا دی جاتے آدھے چاچا یتیم پھتری جیدہ چھیکڑی سلام
جنا بندہ آئے نہیں کی تھی میں وقت بھی آدھا سردار جھولی ودا جنا زینی چھا قاسم سیدہ دا جنا زمین تے آئے جوانا وقت قاسمنا وقت تقسیم گھوڑے بجن لگے نال جا چل دیا میں ہڈیاں ٹوٹ دیا امام دائیں مگر امام دیا اور تو پہلے گھوڑے بھاج گئے قاسم سمجھے مطا یتیم سمجھ کے بے نظری پیا کرتا ہوئے ترائے دفعہ منہ چنا نکلے یا امی تو آپ کو نہیں پتا ترائے دفعہ منہ چنا نکلے یا امی قاسم آدھے گن گیا میری درد ماری امنی میری لاج گھوڑے بھاج گئے ماں دوائنا دے دیتی کھڑیاں ماں دواسنی بھی لگتا تیرا امام میدان چل ابا الحیے یہ لڑ بتا کے رکھے یہ لڑ بتا کے پھول بتا جو بتا پاسے ٹوٹ دے انہوں آوالا بھی چاچا میں تھا ستا پیا ٹوٹ دے انہوں آوالا بھی چاچا میں تھا پیا تیرے امام اٹھائے ایک جوان جیدے چہرے تے لگا قاسم دا سجا ہاتھ گانے آنا ہاتھ جا گیا دا ہاں میرا کربلا دا مسافر ویر حسین لاؤڑ والا حوالہ دے بھی اگیا اڑی میں حسانا او میرے قاسم تیرا بھی حوالہ دے میں راوی میرا اللہ راوی میرا نانا راوی میرا بابا بھی راوی تیرے امام جڑی بڑھئی کہیں دلاش لاؤں دے نہیں چاہیس کہیں کوئی نہیں چاہے یہ تھکا نائے میں تو دیر دے رونائی تیرے امام قاسم کوئی نہیں چاہے ایک قدم جہلے میں ڈالا ہوڑ راوی آدھے میں ڈالا تو خیمے کی میں گنونے آئی ماں مرر تو پہلے بار ویسی حسین گرڑی خیمے گنائے بی بیان دی جات رک گئی ہیں فضا دوائنا دے قاسم دی ماں رک کیوں گئی ہیں اکل مار کیا دے اکبر دا بابا میرے قاسم وفا نہیں کی تھی حسین آتے بھر جائی تیرا قاسم اکبر تو منزل بتا گئی ہے اب آدھا دے منزل بتا ونیا دوات گھین کیوں نہیں آیا اب آدھا دے جیویا مرد آیا گھین آیا بجڑا سبال تیری سیر گانڈ کی دیئے زمین دے رکھیے گانڈ کھلین دی بیٹھی کھلین دی ایک ٹکڑا چین دی وقت زمین دے رکھ دی وقت ٹکڑا چین دی چوم کے اکھی دلا کے زمین دے رکھ دی فضا دیئے کیا بیٹھی کھلین دی ماتم کر کے آدھیے بیٹھی بارک کھلین دیا آئے ہو چیرے دے مو پتر دا چمدے آمیں اور میں کو نہیں لبدا ماتم کرنا میں کو نہیں لبدا ہاتھ گانے والا میں ڈٹھے مبارک نوکرہ اور بیٹھی بارک گلے دیا آخری بکانے بیٹھی بارک گلے دیا آئیو چیرے دے مو پتر دا چمدے آمیں اور میں کو نہیں لبدا ہاتھ گانے والا یہ تھکا نائیں جھولی بدا اے میری اکھیاں مہندی برامت کی تھی جڑی کل رات دا سیلا میں دی رات قاسم دیاں پھپیاں
قاسم دیا بہن اے قاسم دی مہندی اے خوش تو مہندی تھی نہیں ہے اے قاسم دا سیرہ اے قاسم دی مہندی قاسم دا گانا تھی نہیں اس طرح پردے سلامت ہوئے اور مر بیسے قصائدہ دے آدیا پھر مقار دیوارس کیوں نہیں آئی آوازہ دے قاسم دی ماروں بھی کھڑیے سیادہ دے قاسم دی مار نہیں میری تھی کیوں نہیں آئی آوازہ دے آدھی پہیے تے گنے کہ میں خیمے والے گئی ہے سیادہ دے پھر میں خیمے والے کھڑ دا بنری کو آقا بنرے دی لاش پہ بہن کارج نہ کھڑا دی رونا ہے حسین جی دی سیادہ دا ایوی آئیے جی میں جھیک دو پرانی آندہ ہے شیر جائزہ دی میں آئی آوے سیری والا میں آئی آوے سیری ماتم کرنا میں آئی آوے سیری والا میں لکا سے مقامت والا کوئی دسیا رنڈے پہ دا جالا کہ میں کھونڈ وچ خاک اور لین دی ہے اتکی میں مگان چھلین دی ہے جی جوان بیٹا شارو بنا لے مار ویسے مار پڑھو میں آئی آوے زیری والا ماتم کر جا میرا قاسم محمد والا کوئی نسیا رنڈے پہ دا جالا کرے سے بردار بیان کرا ہے جالا اور جوانا جڑے پہ تاشروں میں ہے جاتا قاسم دا گانے اللہ ہاتھ جائز اپنا ہاتھ رکھا ہے ستار مروے سے آدھی میرے ماں پیو سو پیاتے کو میرے ماں پیو سو پیاتے کو دستے ہون سو پیاتے کو دس لاش دری دے اور روا میں یا شام دکھائے دن ہوا میں آئے کر جا ماتم کر جائی بیٹھی مکار دیوارے آخری وائیں پردہ داران دے سیدہ انہا بچہ کلوں دا نے پیو ماں کو نصیبوں میں آدھے میں فخار کرا وچ سیاں میں نو چاچے دی تھیاں میریا دل وچ رہیاں میرا والا ہویا پرنا ہے جی جی بابا حکم کر یہ بات پڑھا میں فخار کرا وچ سیاں ماتم کرو نا میں فخار کرا وچ سیاں میں نو چاچے دی تھیاں میریا دل وچ رہیاں میرا والا ہویا پرنا ہے اتے پرنے دے وچ مرنا ہے جی جی بابا بال کرا بال بین کرا میں فخار کرا وچ سیاں میں نو چاچے دی تھیاں دس لاش تیری دے اور روا میں یا شام دی کہے دینا آنکھو جا جنا ٹکڑے آئیں ٹکڑے چاہے